احترام معزز بزرگوں، واجب الاحترام دوستوں، ذی قدر ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ رمضان المبارک دا الوداعی خطبہ جمعۃ المبارک دے اندر آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا کرو اللہ جل شانہ ہم سب کو سن سنا کے صحیح عمل کی توفیق عطا فرمائے۔ میرے عزیز دوستو، آج کی اس مبارک گھڑیوں میں ایک اسلام کی اہم بات اور اسلام کا ایک مغز جس کی میں تھوڑی سی تشریح کرنا چاہتا ہوں۔ اسلام جس کو ہم نے رمضان المبارک میں بڑی محبت کے ساتھ اسلام کے حکموں کو یقین کے ساتھ اس پر عمل کرنے کی کوشش کی، روزے دار کے ایک یقین کی یہ نشانی ہے کہ جتنا بھی گنہگار شخص روزہ رکھ لے، چاہے جتنا مرضی گناہگار ہو، روزہ دار جب روزہ رکھ لیتا ہے نا تو اس کے اندر ایک بات یقینی اور پکی کہ شیطان بھی اس پر حملہ نہیں کرتا۔ اس بات میں وہ ہر چاہے گناہگار روزے دار ہو، چاہے نیکوکار ہو، چاہے صوفی ہو، چاہے پیر ہو، چاہے مولوی ہو، چاہے عوام کا بندہ ہو، سمجھدار ہو نا، ایک بات اس کے اندر یقینی ہوتی ہے کہ اللہ نے مجھے کھانے پینے سے منع کیا ہے، اب چاہے مجھے کوئی دیکھ رہا ہے یا نہیں دیکھ رہا، میں نے کھانے کو ہاتھ نہیں لگا رہا۔ میں نے کئی لوگوں کو دیکھا ہے، بہت گناہگار شخص، بڑے ہی گناہگار لوگ، لیکن اینی گل انہاں دے اندر یقینی ہے کہ میں جی اج روزہ رکھیا ہے، او بھائی لوکاں دے سامنے نہ کھا، باورچی خانے جی کلا جا کے روٹی کھا لے، لیکن نہیں، اتنی یقینی بات انہاں دے دل دے اندر اللہ نے اپنے الہام دے ذریعے پختہ تے پکی انسان دے اندر کر دیتی ہے، مسلمان دے اندر کہ اے مومن تو روزہ رکھ لے آئی، اللہ نال وعدہ کر لے آئی، وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شَهْرِ رمضان، مالک میں نیت کر لئیے تیرے روزے دی، تیرے حکم نو پورا کرنے دی، صبح تو لے کے شام تک جدو نیت سحری ویلے کر لئیے، ہن میں اپنے مالک نال وعدہ کر لیا ہے کہ کھانا نہیں، ہن پاویں کوئی ویکھے تے پاویں نہ ویکھے، او ذات تے پئی ویکھ دی ہے نا۔ میں اے چیز ہر بندے دے اندر، بس جن نے کلمہ پڑھیا ہے نا جی تے جڑا تھوڑی جی دانائی سیانت رکھدا، بچہ نہیں، بچیاں دے اندر بھی کچھ جڑے بچے سمجھدار نے وہ انہاں چیزاں تے پورا غور کر دے نے، لیکن جڑے دانا اور سمجھدار لوگ نے پاویں گناہگار نے، پاویں روزے دے سارے تقاضے پورے نہیں کر سکدے، لیکن اینی چیز انہاں چ پختہ تے یقینی ہے کہ میرا رب ویندا ہے، شام تک بھوکے بھی رہندے نے، شام تک پیاسے بھی رہندے نے، ہونٹ خشک ہو جاندے نے، دوروں پتہ لگدا ہے یار اینوں بڑی شدت نال پیاس لگی کھڑی، لیکن کی مسئلہ ہے، وہ لک کے بھی پانی دا گھٹ نہیں پیندے، کسے نکرے لگ کے بھی نہیں پیندے، کیوں؟ اس واسطے نہیں کہ لوگاں نوں پتہ نہ لگ جاوے، نکرے لگ کے پین نال کتھے پتہ لگنا ہے، لیکن اینی بات اللہ دی رحمت نال اون دے سینے تے نقش تے پکی ہو گئی ہے کہ میں رب نال وعدہ کیتا ہے سرگی ویلے، ہن اس وعدے نو شام تک پورا کرنا ہے، توڑنا۔ اے
چیز یقینی اللہ نے ہر ایتھے شیطان بھی حملہ نہیں کرتا. ویسے میں تے آزمایا ہے, میرے نال جنہ لوگاں دا تعلق ہے بڑے بڑے لوگ نے اور بہت عجیب زندگیاں والے بھی لوگ نے, لیکن جتھوں تک میں آزمایا ہے سیاںا بندہ جدو روزہ رکھ لیندا ہے پھر شام تک انہوں نبھاوندا ہے, کھاندا نہیں پیندا نہیں. تے بس رب یہی دسنا چاہتا ہے بیلیا اینا کو یقین کر لیا ہی, کھان پین دے بارے ذرا اگاں بھی کر لے تھوڑا جیا یقین, کھان پین تک تے یقین کر لیا ہی, بس اپنے پیٹ تک اسلام لے آندا ہی, اس پیٹ دے اتے اسلام دا حکم نافذ کر لیا ہی, اور اس زبان دے اتے بھی اسلام دا حکم لاگو کر لیا ہی. تے ہن اگے چل تھوڑا جیا اگے قدم ہور چا, اس اسلام نو اپنے پورے تن من دے اتے غالب کر لے. جویں بھوک تے پیاس برداشت کیتی ہے تے اسی تیرا فرض ادا سمجھ لیا ہے, اگر اس تن دے اتے اسلام دا غلبہ کر لوے گا پھر اے روزہ انج دا بن جائے گا, ستیاں بھی دیدار کرے گا جاگدیاں بھی دیدار کرے گا. تو اینا کو اسلام اپنے اتے غالب کر لیا ہی نا, پیٹ اتے بھی اور زبان اتے بھی, کہ اندر نہیں جان دینا پانی, اندر نہیں جان دینی روٹی, بس اللہ نال وعدہ کر لیا میں اے دوویں چیزاں اندر نہیں جا سکدیاں. تے میرا مالک فرماندا ہے بیلیا او میرے بندے اینا کچھ تے کر لیا ہی, ذرا تھوڑا جیا اگے ہور قدم چال ہے, اکھ نو بھی اوندی راہ تے لال ہے کہ میں سرگی تو لے کے شام تک دا وعدہ کیتا ہے, اے اکھ بھی پاک رہے گی, اے سینہ تے دل تے ہاتھ بھی پاک رہن گے. جے پیٹ پاک کر لے آئی, جے زبان نو تاڑا لا لے آئی تے تیرا فرض ادا ہو گیا ہے. جے اگر اکھ دا بھی تاڑا, ہاتھ دا بھی تاڑا, اے پیر دا بھی تاڑا اسلام دا لا لویں گا تے پھر او وقت دور نہیں کہ میرے نبی تیرے کل تشریف لے کے آ جان گے. اللہ اکبر. اسلام نو اپنے اتے غالب کرو, اسلام کو اپنے اوپر غالب کرو. اسلام خالی ہمارے لوگوں کے اندر نا جی ایک بڑی عجیب عادت ہے, ہمارے لوگ اسلام کے بعد صرف اور صرف نماز تک محدود سمجھتے ہیں, اسلام کو صرف مسجد تک محدود سمجھتے ہیں کہ مولوی صاحب کے پاس بات سننی ہے نا جی تو اس کو مسجد میں لے جاؤ, مسجد میں چلا جائے مولوی صاحب اور ہم بھی مسجد میں آ جائیں گے, بس دین کی 4 باتیں مسجد میں سن لیجئے بس باقی چلے جائیے. نا, اسلام اس چیز کا نام نہیں ہے. آؤ اسلام کی بات میں آپ کے سامنے سناؤں, ذرا اونچی بولو سبحان اللہ. نہیں اونچی بولو, اونچی بولو. صدقے جاواں درویش ذرا غور فرماوے اجے میرے پاک رب العالمین جل مجدہ الکریم دے اسلام نو جنہاں نے روزے دے وانگوں اپنے تن من دے اتے غالب کر لے, اپنے جسماں تے غالب کر لے آئے, اپنی روحاں تے غالب کر لے آئے, اپنی عقل تے اسلام نو غالب کر لے آئے, اپنی عقل تے اپنے دل دماغ تے اسلام نو غالب کر لے آئے. گل سنانا چاہنا وا ادھر ویکھیا جے ذرا غور ہوئے, او کون نے, انہاں دا نام کی ہے, اللہ نے انہاں نو جگ دے اندر شائیاں دتیاں نے, اللہ نے انہاں نو جگ دے اندر دولتاں نال نوازے, رب نے اس جگ دے اندر انہاں نو بڑیاں عظمتاں دتیاں نے, بڑیاں شاناں دتیاں نے. آج تیرے سامنے ذرا گل سنان لگا وا, اونچی بول سبحان اللہ. ساڈی فقہ دے امام اسی جنہ دے پیچھے چلنے ہیں تے نمازاں پڑھنے ہیں, او فقہ دے امام کون نے؟ ساڈی فقہ دے بڑے بڑے ترجمان تے امام, نام چیتے رکھے آجے, خالی مولوی دا کم نہیں ہے چیتے رکھنا, ہر کسے دا کم ہے چیتے رکھنا. ذرا غور ہوئے, ساڈی فقہ دا امام جنہ دے پیچھے اسی چلنے ہیں تے اپنے آپ نو حنفی آکھنے ہیں, انہاں دا نام مبارک حضرت امام اعظم ابو حنیفہ. ایڈے وڈے امام نے, اینے وڈے امام نے, بڑی دولت دے مالک نے, بڑی بڑے پیسے دے مالک نے, تجارت کر دے ہوندے سن. آپ دی تجارت کوفے تو لے کے شام تک, شام تو لے کے مصر تک, مصر تو لے کے ایران تک, اے ساریاں تجارتاں آپ دے علاقے دیاں ساریاں مصنوعات آپ دے کول موجود سن. آپ بڑے بڑے تاجر بھی سن, بڑی بڑی تجارت دے مالک بھی سن, امیر بھی بڑے سن, پیسے والے بھی بڑے سن. لیکن سونے آپ دے کولوں کسے پوچھیا, اے امام اعظم اللہ نے تو
تانوں اینی شان دتی ہے تانوں لوگ مندے نے تہاڈی فقہ دے پیچھے چلدے نے اپنے آپ نو حنفی آکھدے نے اے شان تے شہرت کیویں ملی ہے آپ نے فرمایا بیلیو اے شہرت مینوں دولت تے مال نال نہیں ملی اللہ دی بارگاہ دے اندر تہجد دے ویلے سجدے نال ملی ہن ذرا غور فرماوے اجے گل بڑے غور نال سنن والی حضرت امام اعظم ابو حنیفہ سرکار سارے فقہ والیاں دے سارے اماماں دے تاجدار نے آپ سرکار کوفے دے اندر اسلام پڑھا رہے نے ایک نام اور امام دا تسی سنیا ہونا امام مالک جڑے جاندے نے سبحان اللہ کہو امام مالک جنہ دی فقہ مالکی مشہور ہے اور اس وقت فقہ مالکی دے مقلد افریقہ دے اندر موجود نے آج بھی موجود نے افریقہ دے اندر مالکی فقہ تے عمل کرن والے لیکن ساڑھے پاکستان دے اندر ساڑھے ہندوستان دے اندر ساڑھے عرب دے اندر ساڑھے مصر دے اندر ساڑھے شام تے عراق دے اندر جڑے بھی ہیں نے ترکی تک سارے دے سارے حنفی نے امام آدم نو منن والے تے انہاں دی تقلید کرن والے مقلد نے ذرا غور فرماوے اجے اے مالکی فقہ دے امام جنہ دا نام مبارک حضرت ابو مالک تے جدو اللہ نے شان دیتی اودو ابو مالک نہیں رہے امام مالک بن گئے ہن گل میں سناواں گا مزہ تانوں آوے گا ذرا غور ہوئے اے امام کیویں بنے نے اللہ نے انہاں نو امام مالک ابو مالک تو امام مالک کیویں بنایا ہے بس اسے گل تے غور فرماوے اجے اے چھوٹے جے بچے سن ابو مالک چھوٹے جے بچے نے باپ دا سایہ اٹھ گیا باپ دنیا تو چلا گیا باپ دا انتقال ہو گیا ایک ایک بیٹا ہے ماں ہے 5 بہناں نے سبحان اللہ کہو سرکار آخری جمعہ ذرا مزے نال بولو سبحان اللہ حضرت ابو مالک حالی امام مالک نہیں بنے حالی تک ابو مالک نے آپ سرکار پہنا دا خرچہ بھی بچے تے پہ گیا والدہ نے تیار کیتا تے فرمایا بیٹا ہن کوئی اور کماون والا نہیں کوئی اور اج ساڈی خدمت کرن والا نہیں ایک تو ہی ہے ساڈا سہارا رب تو بعد تیرے تے ساڈی امید ہے بچیا چلنے ہیں کسے دکان تے تیرا وظیفہ لگ جائے گا تیری تنخواہ لگ جائے گی سمجھ آ رہی میری گل تینوں لے چلنا ماں نے باہوں پھڑیا ابو مالک پاک نو لے کے دھوبی دی دکان تے آ گئیاں نے آ کے فرماندیاں نے اور دھوبیا میرے بچے نو نالے کپڑے دھون دا ول سکھا دے دے کول رکھ لے دکان دے کپڑے دھون دا ول سکھا دے یہی ساڈا سہارا رہ گئے اندے تے سانو امید ہے ایک کما کے لیا کے دے گا گھرے بہناں نو بھی کھواوے گا تے ماں نو بھی کھواوے گا آج سونے حضرت ابو مالک سرکار جدو دھوبی دی دکان تے گئے نے لیکن ادھر قسمت جاگی ہے ماں لکھیا سی ابو مالکا تیرے تے نگاہ پینی ہے امام اعظم دی تو لوکاں دے کپڑے نہیں دھونے لوکاں دے دل دھو چھڑنے اللہ اکبر کبیر اے امام مالک تو لوکاں دے کپڑے دھون واسطے نہیں بنے آئے بس ایک نگاہ دی لوڑ ہے تو ابو مالک نہیں رہے گا بلکہ سارے بولو میرے نال امام مالک بن جائے گا بس ایک نگاہ دی لوڑ ہے کیونکہ ساڈا اقبال سچ بولے ہے فرمایا نگاہ
بدلتی ہزاروں کی تقدیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دے، پر تقدیراں کدوں بدل دیاں نے اگے بھی سن لے۔ امام مالک ابو مالک تو امام مالک مننا وا ممی مننا وا تسی بھی من دے جے نگاہ نال بنے نے، پر نگاہ ادوں ہی وجی ہے جدو ابو مالک دے اندر یقین آ گیا ہے کہ اس ولی دی نگاہ نال میں ڈبدا نہیں ہاں، تر جانا۔ اج ساڈے لوگاں دے کول ولیاں نال ملاقاتاں بھی ہوندیاں نے، میں اے نہیں آکھدا سارے ہی گندے نے کسے نو چنگا لبدا ہی نہیں، نا ہو سکدا ہے زندگی دے کسے موڑ تے کسے ولی دا دیدار ہویا ہوئے، کسے ولی دے ہاتھ دے اندر ہاتھ بھی دتے ہون، لیکن سونےاں اج رسمی ہاتھ دینے ہاں، اج رسمی پیر بنانے ہاں، یقین سانو نہیں رہ گیا، بلکہ اندر کی آخدا ہے جے مولوی بن گئے تے ویلے رہ جاواں گے، جے دین تے آ گئے تے بھکھے مر جاواں گے۔ او جھلیا اندر یقین نہ ہوئے تے پھر ولی بھی نگاہ نہیں ماردا، ولی اودوں ہی نگاہ ماردا ہے جدو اندر یقین آ جاوے۔ ابو مالک دے اندر یقین کیویں آیا ہے؟ گل بڑے غور نال سنیا جے، اچھی بول سبحان اللہ۔ ہن ماں نے ہاتھ دتا دھوبی نو، دھوبی نے آکھیا جدو اینو ول آ جائے گا، مہینہ لگے ول آ جائے گا، میں دے پیسے لا دیاں گا، این دے درم لا دیاں گا، 5 درم ماہانہ دتا کراں گا، یکم نو پیسے توڑے گھر دے اندر آ جان گے جدو اینو ول آ گیا۔ پر جنی دیر ول نہیں ہوندا میں پیسے نہیں بھیج سکدا، میں وظیفہ تے تنخواہ نہیں لا سکنا وا۔ اماں نے ٹھلیا تے چلی گئی۔ آغا اور فرماوے آجے ابو مالک پاک دھوبی دی دکان تے کپڑے دھو رہے ہیں، ہر روز جاندے نے، ماں تیار کر دیے بیٹا جا کپڑے دی دکان تے اپنی ڈیوٹی پوری کر کے آ۔ لیکن جدو حضرت ابو مالک کوفے دے بازار چوں لنگ دے نے جتھے میرے پاک ابو حنیفہ پاک دا ڈیرا ہے، جدو نالو لنگ دے نے تے آواز آندی اللہ دے قرآن دی الحمدللہ واپسی جدو جاندے نے تے چھٹی دا ویلا ہوندا ہے، آپ دے مدرسے دے طالب علم خوبصورت لباس پایا ہوندا ہے تے کوفے دے بازار دیاں گلیاں دے اندر جا رہے نے۔ حضرت ابو مالک جو ویکھدے نے تے خیال آوندا ہے مولا اے بچے کڈے سونے نے جڑا تیرا قرآن پہ پڑھ دے نے، میرے تے بچپن دے اندر بھار پا دیتا ہی، میریاں بہناں دا میرے تے بھار پہ گئے، میری ماں دا بوجھ میرے تے پہ گیا ہے، کاش میرے مولا میں بھی تیرا قرآن پڑھ داں گا، کاش میں بھی انہاں بچیاں دے نال رل کے تیرے دین دا پرچار کردا ہوندا۔ جدو لنگنا بازار دے وچوں تے حسرت لے کے لگ جانا، صبح ہونا تے تاویں یہ حسرت دی نگاہ نال مدرسے دے دیدار کرنا ہے، شام نو جدو لنگنا ہے تے طالب علماں نو ویکھنا ہے تے تاویں حسرت بھری نگاہ نال ویکھنا ہے۔ آئے در ویکھ جدو میرے رب العالمین مولا نے حضرت ابو مالک دا دین نال نا پیار ویکھیا ہے، رب نے اپنے ولی نو فرمایا جا اس بچے نو کپڑے دھون واسطے نہیں رہنا چاہیے۔ ایک واری حضرت امام مالک بازار جا رہے نے، امام اعظم ابو حنیفہ کھلوتے نے کول بازار دے اندر، نگاہ پئی بچے دے اتے آپ جان دے نہیں سن، نگاہ پئی تے فوری صد لیا، فرمایا ادھر آؤ، فرمایا طالب علماں نو جاؤ اس بچے نو لے آؤ جڑا بازار کھلوتا ہے۔ حضرت ابو مالک آئے، فرمایا بیٹا
حسرت بھری نگاہ نال ادھر کیوں ویکھنا؟ ابو مالک فرماندے نے فرمایا میرے اکھاں وچوں آنسو آ گئے تے میں انی عرض کیتی او بزرگو اللہ نکیاں بالاں تے بوجھ نہ پاوے، اللہ چھوٹیاں تے بوجھ نہ پاوے تے بھار نہ پاوے، میں نکیاں ہوندیاں ہی بوجھ تے بھار چا گیا واں، میری والدہ دا خرچہ بھی میری ذمہ داری، میری ہمشیرہ دا بوجھ بھی میرے تے وے، پر میرا جی کردہ ہے ہائے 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 نعرہ مارو ذرا ہائے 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 اللہ اکبر اللہ اکبر، اونچی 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 بولو سبحان اللہ، اللہ اکبر۔ فرمایا میرے تے بچپن دے اندر بوجھ پہ گیا، لیکن میرا جی کی کردا ہے؟ بولو دین پڑھن جی کردا ہے، کہنو جی کردا ہے بولو؟ کہ حضرت امام اعظم ابو حنیفہ کیونکہ بزرگ سن، ابو مالک پاک بچے سن، کہ حضرت امام اعظم ابو حنیفہ فرمایا پتر سچی دس جی کردا ہے؟ جی حضور میرا جی کردا ہے۔ تو فرمایا پھر دیر کا دی؟ اے کوئی دنیا دے مدرسے تھوڑے نے جتھے اگلے عمرہ ویندے نے چھاتیاں ویندے نے، دنیا دیاں نوکریاں تھوڑیاں نے تے محمد کریم دی نوکری ہے، ایتھے چھاتیاں تے باڈی نہیں ویکھی جانی، قد نہیں ویکھا جانا، یہاں پر دل دیکھا جاتا ہے بس۔ ہائے ہائے فرمایا آؤ پھر دیر کا دی؟ ان حضرت ابو مالک یقین علیہ سننا، یقین پیدا کرے ناداں، یقین سے ہاتھ آتی ہے، وہ مرد درویشی کہ جس کو حق نے دی ہے انداز خسروانہ۔ حضرت علامہ اقبال قلندر لاہوری فرماندے نے فرمایا یقین رکھے نا، اگر یقین رکھیں تے رب تینوں اے ٹوٹی چٹائی تو بھی بھاگ لا چھڑے گا۔ جے یقین نہ ہوئے تے بیٹھا ہوئے تخت دے اتے بھی سائیں لاون لگے بھی منٹ لاندے نے، باون لگے بھی منٹ لاندے نے، کیونکہ وہ ہوائی فیر نے، اوتھے کوئی نہیں کسے دی جائیداد، لین والے دی بھی بےزتی تے بہن والے دی بھی بےزتی، کوئی بھی جگ اتے عزت والا نہیں۔ میں کیا جھلیا آخے جی بڑا عہدہ لب گیا، میں کیا سرکار عہدے تے بہ کے سننیاں گاڑاں تے لانتا لینیاں سارے جگ دیاں، تے میں کیا لانتا لے کے بھی روٹی کھان والے لگے پھر دینے، پر گھر وچ ایک روٹی سکی کھان والے پر عزت نال کھان والے پنڈ وچوں کسے دی لعنت نہیں لیندے۔ ہن تیرا ہی فیصلہ ہے، او جڑا دنیا دا کتا ہوے گا او لعنتاں والی روٹی کھان نو عزت سمجھے گا، تے جڑا نبی دے دین دا حبدار ہوے گا او سکی روٹی کھان نو عزت سمجھے گا۔ توجہ نہ بولو حضرت سبحان اللہ، پھر بولو ادھر ویکھیا جی اٹھا ہو گیا کی مسئلہ ہے نو؟ توجہ میری گل بولے، کچھ سپیکر بند ہو گیا اندر، پھر بولو سبحان اللہ۔ تھانوں بھی سمجھ آ رہی نا؟ مینوں محسوس ہو گیا کچھ سپیکر بند ہو گیا، تھانوں بھی محسوس ہو رہا ہے کہ تسی مولوی دا جوور ہی لوانا ہے؟ بولو تو صحیح طرح، مینوں فٹ پتہ لگ گیا ہے۔ حق فرید ادھر ویکھیا جی حضرت، پھر چل پیا بس ٹھیک ہے، بس بیٹھو بیٹھو، اونچی بولو سبحان اللہ۔ حضرت امام مالک ابو مالک عرض کی تھی حضور میں دین، فرمایا آ جا پھر بس، باؤں پھڑیا تے لے گئے اندر۔ ہن اگے صبح تو شام تک دھوبی دی دکان تے جاندے سن، ہن صبح تو شام تک مدرسے دے اندر جاندے تے شام نو واپس گھرے آئے، ماں نو نہیں دسیا کیونکہ ماں نے مہینہ تے چھٹی دیتی ہوئی سی کہ مہینے تک کوئی وظیفے دی لوڑ نہیں، کیونکہ حالی ول سکھ رہا ہے، میرا پتر ول سکھدا پیا ہے۔ توجہ میری گل والے، حضرت امام مالک جدو مہینے بعد گھر پہنچے نا تے ماں کہن لگی پتر لیا 5 درم تیرا وظیفہ لگیا سی، 5 درم لیا، کدھر جانا ہے؟ وظیفہ کدھر ہے؟ تنخواہ کدھر ہے؟ تے حضرت ابو مالک دے اکھاں وچوں آنسو آ گئے، فرمایا امی جان
تسی مینوں دھوبی دی دکان تے بھیجیا سی پر مینوں ایک راہ دے اندر اللہ دا پیارا مل گیا جن دا نام ہے ابو حنیفہ. مینوں انہاں باہوں پھڑیا نا جی تے باہوں پھڑ کے مینوں لے گئے نے اپنے مدرسے تے فرمایا آ پتر دین پڑھ. بولو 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 اچھی بولو سبحان اللہ. دین پڑھ آ جا دین پڑھ. تے میں تاں دین پڑھن چلا گیا. توجہ ہن ماں نو غصہ چڑھیا کیونکہ ماں سی نا. بچے نو باہوں پھڑیا تے خیال آیا دل چ کہ مولوی میرا پتر ہی بگاڑ چھڑیا. ہن علم پڑھ کے کی لبنا سانو؟ سارے گھر دا خرچہ بچے دے سر تے بچے نو لے گیا مدرسے. میں چلنی ہاں تے ذرا ویکھنی ہاں کی بندا ہے. توجہ ذرا اچھی بولو سبحان اللہ. آج صدقے جاواں ادھر ویکھ ذرا غور فرماوے اجے میرے پاک مدینے دے تاجدار کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو مالک فرماندے نے میری ماں غصے دے نال مینوں باہوں پھڑے تے لے کے ٹر پئی. چل لے چل کیڑا تیرا استاد ہے جڑا تینوں دھوبی دی دکان تو واپس لے آیا اپنے مدرسے دے اندر. میں ویکھنی ہوں کون ہے میں ویکھنی ہوں کون ہے. ذرا غور فرماوے اجے ابو مالک فرماندے نے میری ماں جدو آئی فقہ دے امام کول جنہ دی شہرت جگ دے اندر بڑی مشہور سی حضرت امام مالک دے کول آئی آ کے فرماندیاں نے فرمایا اے مولوی صاحب میرے بچے نو تسی آدھے پاسے لا لیا وے تانوں نہیں پتہ ایندے تے 5 بچیاں دا بوجھ بھی ایندے تے ہے وے میرا بوجھ بھی ایندے تے وے انہیں میری خدمت بھی کرنی ہے مینوں بھی وظیفہ لیا کے دینا ہے. اچھی بولو مینوں وظیفہ بھی لیا کے دینا ہے. دی قسم اٹھا کے آخنا وا جندے قبضہ قدرت دے اندر میری جان ہے. ذرا غور فرماوے اجے میرے پاک مدینے دے تاجدار دی پیارے غلام دی بارگاہ دے اندر ماں بول کے آکھ دی او مولوی صاحب اج دی ماں والا سوال کیتا ہے جی میں اج دی ماں کری اگر کسے دی ماں نو جا کے آکھو اپنا پتر دین نو دے دے اج دی ماں بھی آکھ دی او مولویو میرے پتر نو دین پڑھا کے کیڑی تنخواہ دے گے کیڑا وظیفہ دے گے میرا بچہ کی کرے گا. ذرا غور فرماوے اجے جدو حضرت امام مالک ابو مالک دی والدہ نے انی گل کیتی ہے فرمایا مولوی صاحب میرے پتر نے مینوں خرچہ لیا کے دینا سی میرے جناب گھر دے اخراجات پورے کرنے سن تو انہاں نو علم تے لا لے دین تے لا لے ایک کی کیتا ہے جدو غصے دے اندر انی گل کیتی ہے حضرت امام اعظم ابو حنیفہ بولے نے فرمایا اے اماں پریشان نہ ہو میں تے وہی کم کیتا ہے جیڑا مکے دے اندر میرے نبی نے فاروق اعظم نال کیتا کیونکہ ساڑا پیر باؤ فرماندہ ہے فرمایا علم باجی جیڑا فقیر کماوے اور جیڑا فقیری مننے اپنے آپ نو آکے میں فقیری لین تے جا رہا ہاں اللہ دے قرآن تو بھی نسے تے نبی دے فرمان تو بھی نسے آکھے میں فقیرہ میں نو قرآن تے حدیث دی کوئی لوڑ نہیں تے پھر پیر باہو نے فیصلہ کر دیتا ہے فرمایا علم باج جیڑا فقر کماوے کافر مرے دیوانہ سیوریاں دی اوے کرے عبادت روے اللہ کولوں بیگانہ غفلت کنوں اوے نہ کھلسن پر دے اتے دل جاہل بت خانہ
जिन्ना मिले आई पीर यगाना हजरत अबू मालिक फरमाते ने जदों मेरी मां ने गुस्सा कीता है, मेरी मां ने गुस्सा कीता है ते कहन लगियां ने ए अबू हनीफा मेरे पुत्र दा पूरा महीना बर्बाद कर दिता ही। मेरा पुत्र 5 दिरहम कमा के ले आंदा लेकिन तू ते कुछ भी नहीं कमान दिता है, बस इधर ही लाई रखे। इधर गौर फरमावे अजे हजरत इमाम आदम अबू हनीफा सरकार फरमाते ने फरमाया अम्मा बोल तेरे घर दा खर्चा किन्ना। जागण वाले सुभान अल्लाह को, बाकी चुप रहो। अम्मा बोल तेरे घर दा महीने दा खर्चा किन्ना है। अम्मा फरमांदियां ने मेरे दिल च ख्याल आया ए मौलवी जिन्ने मेरे घर दा खर्चा जी मैं उस तू बहुता दस दिता। मैं क्या मेरे महीने दा खर्चा 40 दिरहम है, 40 दिरहम मेरे महीने का खर्चा है। ते दिल च ख्याल आया मौलवियां को की लभना है। लेकिन याद रखिया जे अल्लाह दे बंदे हो, एक गल मैं बड़ी कीमती करन लगा वां, वाकई गल सही है। जेड़ा खाली मौलवी होवे कुछ नहीं लभदा, लेकिन मौलवी दे नाल किसे वली दी निगाह भी होवे फिर मौलवी कंजूस नहीं हुंदा। जाओ बोलो जरा सुभान अल्लाह। दर दर तो मंगण वाला भी मौलवी नहीं हुंदा, हर थां ते झोली फैलाण वाला भी मौलवी नहीं हुंदा, अपना घर दसण वाला कि अज मेरे घरे ते आटा भी कोई नहीं, अपनी गरीबी नूं जाहिर करन वाला भी मौलवी नहीं हुंदा। घर कुछ होवे ना होवे लोकां दे सामने नवाब बन के रहण वाला ही मौलवी हुंदा। बोलो जरा सुभान अल्लाह। अल्लाह दी इज्जत दी कसम उठा के आखना वा। अम्मा कहन लगी मेरा 40 दिरहम महीने का खर्चा है। आप फरमाते ने फरमाया अम्मा जा चली जा, जा चली जा, हर यकम नु तेरे घरे 40 दिरहम आ जाएगा। हजरत अबू मालिक फरमाते ने फरमाया मैं 20 साल तक पढ़िया वा। किन्ने साल बोलो जरा? 20 साल तक पढ़िया वा। 1 साल नहीं, 2 साल नहीं, 3 साल नहीं, 4 साल नहीं, बोलो जरा 20 साल तक मैं अबू हनीफा दी सोहबत दे अंदर रहा वा। ते 20 साल तक हजरत इमाम आदम अबू हनीफा मेरे घर दा खर्चा चाही रखिया है। एक बारी मेरी वालदा मेरे कोल आई है ते फरमांदियां ने फरमाया अपने उस्ताद नू कह दे, अपने उस्ताद नू कह दे मैं ते एवें ही आखिया सी 40 दिरहम, ये ते वाकई 40 दिरहम भेजदे ने, मैनू 40 दी लोड़ नहीं है। हजरत इमाम आजम नू पता लग्या ते फरमाया अबू मालिका दीन किसे दा मोहताज नहीं है, जे मैं तेनू 40 दिरहम देना वा रब मैनू 80 दे छड़दा। बोलो सुभान अल्लाह। जे मैं तेनू 40 देना वा ते रब मैनू 80 दे छड़दा है। जे मैं तेनू 20 देंगा फिर मेरे भी 40 हो जाएंगे, लिहाजा मैं तेनू 40 देने ने, घट नहीं देने। जरा गौर फरमावे अज वक्त गुजरदा गया, किन्ने साल गुजर गए बोलो जरा? 20 साल गुजर गए। ते जदों हजरत इमाम आदम अबू हनीफा दे जान दा वेला आया, आप दे विसाल दा वेला आया, आपने जांदी वारी हजरत इमाम आजम अबू हनीफा ने जांदी वारी फरमाया अबू मालिक इधर आ जी, उस्ताद जी हुक्म फरमाओ। फरमाया अपनी वालदा नू भी बुला के ले आ। हुण वालदा भी आ गई है, बेटा भी आ गए। इमाम आदम अबू हनीफा दे जान दा वेला हो गया है। आपने एक पासे उन्हां दी वालदा खड़ी है, एक पासे बेटा खलोता है। आपने फरमाया सी, फरमाया ऐ अम्मा जी तुसी फरमाया सी जदों पुत्र दा हथ मेरे हाथ दे अंदर आया, तुसी फरमाया सी मौलवी की करेगा, ते मैं जांदी वारी इन्नी गल करन लगा वां
بولو نا ذرا سبحان اللہ. ہن وقت گزر گیا, وقت آ گیا, امام اعظم دنیا تو چلے گئے, وقت آ گیا, امام مالک دا دور آ گیا, کیونکہ پڑھ گئے سن نا, بڑا پڑھ گئے سن, لوگ بھج بھج کے آمنے فتوے پوچھنا واسطے. کوفے وچوں پتہ نہیں کتھوں کتھوں شہرت ہو گئی امام مالک دی کہ امام اعظم ابو حنیفہ دا ایک شاگرد تیار ہویا جنوں ابو مالک آکھیا جاندا. تے جدو ہارون الرشید وقت دے بادشاہ نو پتہ لگیا نا دمشق وچ کہ ایک کوفے دے اندر امام اعظم ابو حنیفہ دا شاگرد امام مالک تے بڑی شہرت رکھدا ہے, علم بھی بڑا ہے, تے ہارون الرشید جڑے سن نا انہوں نے خط بھیجیا کہ تانوں کوفے وچ کنا وظیفہ لبدا ہے, ایڈے وڈے تسی علم والے بندے جے تے تانوں کوفے وچ کنا کچھ لبدا ہے. آپ نے معقول وظیفہ دسیا کہ میرا انہاں کو وظیفہ ہے. تو ہارون الرشید فرمایا تسی ایڈے وڈے بادشاہ, ایڈے وڈے علم والے جے تسی میرے کول آؤ, میرے کول آ کے اتنے اپنا علم پڑھو پڑھاؤ, وظیفے دی لوڑ ہی کو نہیں, انج آ جائے گا مال اتنا پیسہ دیاں گا کہ گنا ہی نہیں جائے گا. حضرت امام مالک سرکار دمشق چلے گئے, اینی شہرت ہوئی, کچھ لوگوں کو حسد پیدا ہو گیا بھی یہ کتھوں چلے ہے, حالی بال ہے گئے, اینی عمر بھی کوئی نہیں تھی, اینی شہرت ہو گئی ہے, ہارون الرشید بادشاہ نے اپنے کول بلا لیا. حسد پیدا ہو گیا, انہاں ون سونے سوال کرنے شروع کر دیتے, دے جواب ایندا دے جواب, ایندا دے جواب. تو حضرت امام مالک سرکار دی عادت مبارک سی, آپ فرماندے سے فرمایا میں فوری جواب نہیں دینا, میں وقت چاہنا میں ذرا سوچ کے جواب دیاں. سارے جواب دیتے, حسد والوں دے حسد ختم ہو گئے. ایک دہاڑ آیا, بادشاہ بڑا خوش, بادشاہ بڑا تے خط بھیجیا بادشاہ نے اپنے مدرسے دے مفتی نو کہ جلدی کر امام مالک نو گھوڑے تے بٹھا, سواری تے بٹھا, اے مناظرہ جتے آئے لے آ, میں اپنے تخت تے بیٹھا ہاں تے امام مالک نو اپنے تخت دے نال بٹھانا ہے. تے جدو خط پڑھیا نا امام مالک نے تے استاد دی گل یاد آ گئی کہ مینو مردیاں ویلے ہیں جدو استاد دنیا تو جان لگے سن تے میری ماں نو کول سد کے فرمایا سی, اماں تیرا پتر عام نہیں, اینو انج دی شان لبنی ہے کہ ایک پاسے تخت بادشاہ دا ہوئے گا, دوجے پاسے امام مالک دا ہوئے گا. تے فوری جدو اماں دی گل یاد آئی نا تے خط لکھے اپنی والدہ والے, اماں جی جلدی آؤ. ادھروں ماں دی سواری ٹر پئی, ادھروں پتر دی سواری ٹر پئی. والدہ آ رہی نے, امام مالک بادشاہ دے کول پہنچے نے, بادشاہ اٹھیا, وقت دا امام آ گیا ہے, اپنے نال تخت دے بٹھایا, درمیان اچ کھانا رکھیا. تے جدو کھان لگے تے والدہ بھی تشریف لے کے آ گئی. تے جدو والدہ دی نگاہ پئی نا کہ میرا پتر بادشاہ نال بہ کے روٹی کھا رہا ہے, تے اکھاں وچوں آنسو آ گئے. ہارون الرشید پوچھن لگے, اماں جی تسی کیوں رو رہے جے, تواڈے پتر نو اینی عظمت لبھی ہے, تسی پھر رو رہے جے. فرمایا مینوں آنسو آ رہے نے کہ میں اپنے پتر نو مولوی صاحب دے ہاتھ چ چھڑانا چاہندی ساں, تے مینوں وقت یاد آ گیا جے میں اپنے پتر نو اپنے ہاتھ چ رکھ دی تے او تو بھی رہنا سی, تے پتر نو دتا وقت دے امام دے ہاتھ چ, تے جاندی واری استاد دی دعا بھی قبول ہو گئی. ہائے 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 ہائے, اچھی بولو نا, بولو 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 بولو, ہائے ہائے اچھی بولو سبحان اللہ. لیکن پھر وہی آ گیا کہ عزت لبھی تے یاد کنوں کیتا, اپنے آئے نہیں کہ میرے رنگا بندہ سٹیج تے بیٹھا ہوئے تے آکھے سرکار سارا کچھ میرا ہی کمال ہے, لوکی ہاتھ چومدے نے, لوکی مینوں سندے نے, جی اے میرا ہی کمال ہے. نہیں چلیا, تینوں سوچنا چاہیے, تینوں تے کوئی جاندا بھی نہیں سی, جو عزت لبھی ہے تینوں ولی دی نگاہ نہ لبھی. تاں تے اسی آنے اصلاں نال جو نیکی کریے او نسلاں تک نہیں بھول دے, اصلاں نال جو نیکی کریے نسلاں تک نہیں بھول دے, بے اصلاں نال جو نیکی کریے پٹھیاں چالاں چل دے.
اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا وا جندے قبضہ قدرت دے اندر میری جان ہے، ہاتھ بن کے کہن لگا وا جس مولوی نے تانوں دین دتا ہوے، دین دی سمجھ دتی ہوے، دین دتا ہوے، گل ہاتھ بن کے آخری نصیحت کرن لگا وا، رمضان دے مہینے دا آخری جمعہ ہے، مولوی دیاں غیبتاں کرنیاں چھڑ دیو، مولویاں دیاں چغلیاں کرنیاں چھڑ دیو، مولویاں تے بہتان بننے چھڑ دیو، اللہ دی عزت دی قسم اٹھا کے آکھنا وا اے دین دی پہچان مولوی ہے، جدوں بھی مولوی کول بہو گے تواڈے سامنے کریانے سٹور دیاں گلاں نہیں کرے گا، تواڈے سامنے بازار دیاں گلاں نہیں کرے گا، جدوں بھی مولوی کول بہو گے تانوں دین دے مسئلے ہی دسے گا، تے جدوں دین دسن والا مولوی تانوں دین دیون والا مولوی ہوے، اللہ دے دین دیاں گلاں دسن والا ہوے، تے پھر ساڈے میاں صاحب نے سچ فرمایا ہے کہ دین دی گل دسن والے دا احسان چنگیاں اصلاں والے یاد رکھ دے نے، اوندیاں غیبتاں نہیں کر دے، چغلیاں نہیں کر دے، اللہ دی عزت دی قسم اٹھا کے آخنا وا جندے قبضہ قدرت دے اندر میری جان ہے، جنہ بھی ہو سکے دین والیاں نال پیار کرنا چاہیدا ہے، اسلام نو اپنے اتے غالب کرنا چاہیدا ہے، اللہ دی عزت دی قسم اٹھا کے آخنا کیویں غالب کرنا چاہیدا ہے، جویں میرے فاروق اعظم نے غالب کیتا ہے، فاروق اعظم سر گل سنا ماں نہیں ہاتھ چاہ کے سبحان اللہ کہو جی، اللہ توڑے ہتھاں نو سلامت رکھے، ذرا پھر بولو سبحان اللہ۔ حضرت فاروق اعظم دا نام سنیا جی؟ ایک دہاڑ آیا، ایک وقت آیا، آپ مسجد نبوی میں جمعہ پڑھاتے تھے، کیا کرتے تھے بولو؟ بادشاہ بھی تھی وقت کے بادشاہ جمعہ پڑھا، ایک دن حضرت فاروق اعظم سرکار میری طرف دیکھو ذرا، ایک دن حضرت فاروق اعظم جمعے کے دن مسجد میں دیر سے آئے، یہ مطلب میں سمجھانا چاہنا کہ جیڑا جائز حق ہے وہ جائز حق ہے، تسی پوچھ سکتے ہو مولوی صاحب تہاڈی ڈیوٹی سی تسی وقت تے کیوں نہیں آئے، تے مولوی صاحب کو اگر عذر نہیں تو کم از کم مولوی صاحب اپنی مقتدیاں کو معافی تے منگنا چاہیے، انہاں دا حق بندا، ادھر ویکھیا تے گل سنان لگا، حضرت امام حضرت فاروق اعظم وقت دے بادشاہ بھی سن، وقت دے بادشاہ، اس ویلے یہ ریت سی کہ امامت بھی وقت دا بادشاہ کراؤندا سی، میں کہا جی آج دے بادشاہاں نو اگر اس ویلے امامت کرانی پی جائے تو جنہاں نو سورت اخلاص سیدھی نہیں آندی تے جنہاں نو لفظ سیدھے بولنے نہیں آندے وقت دے بادشاہ نے، میں کہا اسلام دا دور ہوئے تے انہاں بادشاہاں نو چھتر پھرن، لیکن کیا کریں لوگوں کی آنکھیں بند ہیں، کوئی کس کو اپنا لیڈر مانتا ہے، کوئی کس کو لیڈر مانتا ہے، میں کہ اگر اسلام دی شاہی آ جاوے نا تے فاروق اعظم دا دور آ جاوے تے جنہاں نو اسی لیڈر بنائی پھرنے سارے چھتراں دے لائق ہونے، انہاں دے گلاں دے اندر لتراں دے ہار پے ہونے تے ساری عوام انہاں دے اڑاڑے ہوئے کہ اے تے بادشاہ نہیں ہو سکتے، بادشاہ ہوئی ہے جڑا فاروق اعظم دا غلام ہوئے گا۔ ادھر ویکھیا جائے حضرت فاروق اعظم دیر نہ لائے مسجد وچ، دیر سے جب تشریف لائے نا تو میرے نبی کے ایک صحابی دروازے پر کھڑے تھے جن کا نام تھا، نام بولوں، حضرت سلمان فارسی رضی اللہ عنہ، دروازے تے کھڑوتے دروازے تے، جب حضرت فاروق اعظم جمعے اندر داخل ہوئے نا مسجد کے اندر جمعے کے لیے تو حضرت سلمان فارسی نے روک لیا، فرمایا فاروق اعظم رک جاؤ، تانوں نہیں پتا جمعے پڑھان دی تہاڈی ڈیوٹی ہے، تسی دیر نال آئے ہو، ہائے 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 بولو، اور اس گل تے تانوں بولنا چاہیے، تہاڈی گل پہ کرنا، ذرا بولو سبحان اللہ، اے تانوں ول سکھا رہے ہاں کہ تہاڈے بولن دا حق بندا، بولیا کرو، ذرا بولو سبحان اللہ، جتھے تہاڈے بولن دا حق ہوے اوتھے ہی بولیا کرو تے جتھے مولوی بلواوے اوتھے بھی بولیا کرو ذرا۔ فرمایا حضرت سلمان فارسی فرمانے لگے، فرمایا عمر جمعے کا وقت تھا، تقریر کرنے کے لیے دیر سے آئے ہو، اتنی دیر ہم انتظار کر رہے ہیں، آپ کیوں نہیں آئے، جواب دو۔ حضرت سلمان فارسی نے جب اتنی بات کہی نا تو حضرت فاروق اعظم نے اپنا سر نیچے کر لیا اور اسی طرح اندر آ گئے۔ جب ممبر پر بیٹھے نا تو سوال یاد تھا، کیونکہ حضرت سلمان فارسی نے دروازے پر کھڑے ہو کر فرمایا تھا غصے میں نہ لے کہ ہم کون ہو، ہر وقت تمہارا انتظار کرتے رہے، جلدی آیا کرو نماز پڑھانے کے لیے۔ تو حضرت فاروق اعظم سرکار جب ممبر پر بیٹھے نا، اب یہ جملہ بڑے غور سے سننے والا ہے اور اپنے دل پر ہاتھ رکھ کر سنیے گا، جس کے دل میں نبی کے صحابہ کی محبت ہے، بس میں وقت پاس کرنے کے لیے جملہ نہیں سنا رہا۔
یہ میں سنا رہا ہوں تاکہ ہم بھی اپنے دلوں پر اسلام کو نقش کر لیں۔ وقت کا بادشاہ منبر پر بیٹھا تو آپ کی آنکھوں سے آنسو آ گئے۔ خطبہ نہیں پڑھا، ابھی خطبہ نہیں دیا، آنکھوں سے آنسو آ گئے۔ فرمایا میرے یارو، او میرے نبی کے غلاموں، تمہارا سوال بالکل درست تھا اور تمہارا حق بھی ہے کہ عمر سے پوچھ سکتے ہو، بھئی عمر تو اپنی ذمہ داری پوری کیوں نہیں کر رہا؟ تمہارا حق ہے پوچھنے کا، آپ نے ٹھیک پوچھا ہے کہ عمر جمعے کا دن ہے، لوگ تمہارا انتظار کر رہے ہیں اور تم دیر سے آئے ہو۔ سوال ٹھیک ہے، عمر کے پاس اس کا جواب بھی موجود ہے۔ تو فرمایا سنیے، جواب یہ ہے، اب کلیجہ چیرنے والا جواب ہے، کلیجہ چیرنے والا جواب ہے۔ ادھی دنیا کا بادشاہ عمر جب حضرت سلمان فارسی نے بڑی مسجد میں سوال کیا کہ دیر سے کیوں آیا ہے، تو حضرت فاروق اعظم نے اس طرح اپنے کپڑے پر ہاتھ لگا کر فرمایا بیلیو میرے کول تن تے پاون والا ایک ہی سوٹ ہے بس۔ حالی سبحان اللہ دی چس نہیں آئی، اگلی گل سن کے اور سبحان اللہ تھوڑی اچھی ہونی چاہیے۔ فرمایا بیلیو میرے تن تے پاون والا ایک ہی سوٹ سی، میری گھر والی نے میرا سوٹ لایا سی تے اینو دھو دتا سی تے تھوڑا جیا سننا سی، میں گھروں باہر نہیں نکل سکتا سی، تاں دیر ہو گئی اور حالی تک بھی تسی ویکھ سکتے ہو میرے کپڑے سننے نے۔ جدو حضرت فاروق اعظم نے اینی گل کیتی، صحابہ کرام دیاں چیخاں نکل گئی ہوں کہ وقت کا بادشاہ ادھی دنیا جنہ دے پیراں تھلے تے صرف جسم تے پان والا ایکو سوٹ، وہ بھی لا کے دھونا ہے تے پھر پا لینا ہے۔ تو حضرت سلمان فارسی کھڑے ہو گئے، میرے نبی کے صحابہ کھڑے ہو گئے، فرمایا عمر تسی ایک سوٹ کیوں رکھے آیا، تہاڈا حق بندا ہے، تہاڈیاں ذمہ داریاں زیادہ نے، تسی کدی کدھر جانا ہوندا ہے کدی کدھر جانا ہوندا ہے، تسی واوا سوٹ رکھو، اسی تانوں اجازت دینے ہاں۔ تے جدو حضرت عمر پاک نے صحابہ کرام نے بھرے مجمع دے اندر اجازت دیتی اور صحابہ کرام دیاں آوازاں نکلیاں تے حضرت فاروق اعظم انج ہاتھ کھڑا کر کے فرمایا چپ ہو جاؤ، اے تے تہاڈی محبت سی، آؤ عمر دا بھی عقیدہ سن لو۔ عمر دا کی عقیدہ ہے؟ عمر جڑے سوٹ اپنے واسطے سوانے نے وہ اپنے واسطے نہیں سواوے گا، آپ اکے سوٹ تے گزارا کرے گا، اپنے سوٹ بھی نبی دی غریب امت تقسیم کر دے گا۔ تاں کر کے اسی آکھنے اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی، اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی، اب میری ججتا نہیں کوئی، جیسے ہے میرے آقا ویسا نہیں۔ ہاتھ چھان کے کہہ لو میرے نال، جیسے ہے میرے آقا، لہرا لو ہاتھ ذرا، ویسا نہیں کوئی، جیسے عمر نال جدو مقابلہ نہیں ہو سکتا ہے، اور جدو عمر دے نال دا کوئی نہیں، پھر عمر دے آقا دے نال دا کون ہو سکتا؟ او بیلیو میں ہاتھ باندھ کر عرض کروں گا، جو آپ کا جائز حق ہے وہ آپ کا حق ہے، لیکن پھر بھی ہاتھ باندھ کر عرض کروں گا، جس طرح نبی کے صحابہ نے اپنے تن پر اسلام کو غالب کیا نا، تو ہمارا بھی حق بنتا ہے۔
ہم بھی اپنے آپ کو اسلام کے دیں، یہ نہیں ہمارے پر کو انگلی کھڑے کرے مولوی صاحب تم نے یہ غلط کہا تو اسی آخیا میں مولوی ہو گیا تو میرے تے تنقید کر لگا، تو کون ہونا ہے؟ نہیں، جائز حق ہر کسی کا حق ہے، ہر کسی کا حق ہے، بلکہ اللہ اکبر غسان کا بادشاہ تھا نا، غسان کا بادشاہ، سیرت حلبیہ کے اندر لکھا ہے غسان کا بادشاہ اسلام لے آیا، حضرت فاروق اعظم دے دور وچ مسلمان ہو گیا، گل مک گئی۔ فاروق اعظم دے دور وچ جدوں مسلمان ہویا نا جی تے اوندا ارادہ بن گیا بادشاہ دا، غسان دے بادشاہ دا، کہ میں بھی اللہ دے گھر دا طواف کر آواں، حج کر آواں۔ تے او بادشاہ سی، انہیں ذرا سونا جبہ پایا، جبہ پا کے انہیں سونا چمکیلا جبہ پا کے قیمتی، تے ذرا انہیں لمبا سوال یا جڑا پیراں تو بھی نیواں تے کھلا تے سونا جبہ پا کے، تاکہ حج کرن جاواں گا تے پتہ نہیں کنے حضور دے غلام ہوڑے نے تے وچ میرا لباس سونا ہوئے تے لوکاں نو پتہ لگے غسان دا بادشاہ آ گیا ہے۔ توجہ، تو حضرت فاروق اعظم کا زمانہ تھا، تو غسان کا بادشاہ طواف کر رہا ہے، مکے کا کعبہ شریف کا طواف کر رہا ہے، طواف کر دیاں کہو کہ اوندا جبہ بڑا لمبا چوڑا سی، تے تانوں پتہ ہے طواف کر دیاں ہجوم زیادہ ہوندا ہے، رش زیادہ ہوندا ہے، جنہاں نو پتہ ہے سبحان اللہ کو، تے جنہاں نو نہیں پتہ وہ بھی سبحان اللہ میرے نال رل کے کہو، ہو سکدا رل کے رل کے چلیے سبحان اللہ کہو ذرا، اللہ سانو بھی دکھاوے گا، آکھو آمین۔ اس در تو بغیر گزارا نہیں، اس در تو بغیر کسے دا گزارا نہیں، اللہ اکبر۔ توجہ ذرا، اب طواف کر رہا ہے وہ غسان کا بادشاہ، مسلمان ہو گیا نا جی، تو اب طواف کرتے ہوئے ہجوم کی وجہ سے ایک صحابی تھے دیہاتی، کسی دیہات میں رہتے ہوئے تھے، پھٹے پرانے کپڑے سن تے طواف کر رہے سن کعبے دا، تے انہاں دا پیر آ گیا اس بادشاہ دے جبے تے، انہاں دا کی آ گیا؟ بادشاہ نو غصہ چڑھ گیا، ایڈا چمکیلا سوٹ میرا پایا تے ایڈا قیمتی پایا، اینو پتہ نہیں میں وقت دا بادشاہ غسان دا بادشاہ کی ہویا جے میں مسلمان ہو گیا تے؟ آکڑ سی نا تھوڑی بہتی بچ تے اسلام نو آکڑ، بولو ذرا اسلام نو آکڑ، اسلام دے وچ آوے تے مال بھی نہیں ویکھدے اگلے، دولت نہیں وینے آندے نے، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمودو آیادو پائی، چل چلا جا، جے تینوں مال دا روب ہے تے چل اپنے گھر رہ، مسیتیں آن دی لوڑ نہیں، چل جے تینوں اپنی امیری تے نہ دے تے دین نو تیری لوڑ نہیں، جے دین وچ آنا ہی تے ایتھے امیری پیچھے رکھ کے آ، دولت تے چدراہٹ پیچھے رکھ کے آ، ایتھے آ تے صف وچ اوتھے ہی کھڑا ہو جتھے غریب کھڑا کھلوتا ہے۔ تو جدو پیر آیا نا غسان دے با، انہیں اج پیچھے ویکھیا تے ویکھیا ماڑا جیا، ماڑے جے کپڑے نے تے لگدا ہے کوئی غریب جیا، انہیں انج چنڈ رکھ کے ماری، چنڈ رکھ کے ماری، حضور دے غلام دے چہرے تے چنڈ وجی پرے مجمع چ۔ اب حضور کا غلام جانتا تھا کہ یہ کسی اور بادشاہ کا دور نہیں ہے، یہ فاروق اعظم کا دور ہے۔ ہائے ہائے ہائے، نہیں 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 نہیں، زور لا کے آکھو، جے فاروق دا غلام بلاون دا تہاڈا ارادہ ہے تے تہاڈی سبحان اللہ دسے گی، ذرا ہاتھ چاہ کے آکھو سبحان اللہ۔ جے انہاں تو تنگ نہیں آئے جے تے پھر ٹھلی سبحان اللہ آکھو، جے آ گیا جے تے زور لاؤ ذرا سبحان اللہ دے۔ ساڈی سبحان اللہ ہوے گی غریباں دی تے مدد رب دی ہوے گی، ذرا زور لاؤ۔ ہاں ادھر ویکھیا جے، چانڈ وجی نہ تے غریب نبی دے غلام نے غسان دے بادشاہ نو کچھ نہیں آکھیا، دوڑ کے گئے حضرت فاروق اعظم دی بارگاہ دے اندر، آپ تشریف فرما سن اپنے گھر دے اندر، آواز دیتی بلاؤ حضرت فاروق اعظم نو، میں فیصلہ کرانا آیا۔ حضرت فاروق اعظم باہر ہے، فرمایا دس میرے آقا دے غلامہ کی مسئلہ ہے؟ حضور اور جڑا نواں مسلمان ہویا غسان دا بادشاہ اندے وچ تکبر بڑا ہے، مینوں پتہ نہیں لگیا ہجوم وچ میرا پیر آ گیا، اندے کپڑے تے انہیں مینوں چنڈ رکھ کے ماری ہے، حضور میں انصاف چاہنا۔ حضور دے صحابہ کرام بھی بیٹھے نے، سارے یار بیٹھے نے، یار عرض کرتے نے فاروق اعظم وہ نواں مسلمان ہویا ہے تے ایڈا وڈا بادشاہ، اگر تسی انہوں بلا کے انصاف کراؤ گے چنڈ دے بدلے چنڈ مارو گے تے وہ بادشاہ ہے، انہوں کیڑی لوڑ اسلام دی، ہو تے ایڈا وڈا بادشاہ ہے، متکبر ہے، تے جدو ایویں کرو گے وہ نس جائے گا، انہیں اسلام چھڑ جانا ہے، مسلمان نہیں ہوئے گا، مرتد ہو جائے گا۔ تے حضرت فاروق اعظم دا جواب سن، فرمایا بیلیو مجھے کسی کے کافر اور مومن ہونے کی کوئی پرواہ نہیں ہے، جب تک عمر کے جسم میں جان ہے نبی کی شریعت کا دامن نہیں چھوڑ سکتا، نہیں چھوڑ سکتا۔
توڑ سکتا. فرمایا بلاؤ غسان کے بادشاہ کو بلاؤ. بس بادشاہ بھی آ گیا, سارے صحابہ آ گئے, حج تے جننے آئے سن ساری عوام اکٹھی ہوگی, بھرا میدان ہے. حضرت فاروق اعظم نے فرمایا او بادشاہ وہ ٹھیک ہے تو مسلمان ہو گئے ہیں, لیکن ساڈے نبی دی شریعت دے اندر فیصلہ ہے جڑا کسے نو چنڈ مارے گا چنڈ دے بدلے چنڈ ہوے گی, اکھ دے بدلے اکھ ہوے گی, نک دے بدلے نک ہوے گا, کن دے بدلے کن ہوے گا, ہاتھ دے بدلے ہاتھ ہوے گا. ایک کی صورت ہے, ایک رات دی تینوں مہلت دینا, اس غریب کو معافی مانگ لے تے اینوں راضی کر لے, جے نہیں راضی کرے گا تے کل بھرے مجمع دے اندر اے تینوں اوویں چنڈ مارے گا. ہن او بادشاہ سی غسان دا مسلمان ہویا, انہیں ساری رات منتاں کیتیاں معاف کر دے یار, غلطی ہوگی معاف کر دے. آگے نبی کے غریب غلام کا پتہ کیا جواب تھا؟ آج تینوں معاف کر دیتا نا میں یہ سمجھ کے کہ تو بادشاہ. نہیں یار نہیں یار نہیں, آج اگر تینوں معاف کر دیتا قادر علی بھی میاں چودھری ہے, نمبردار ہے, بڑا بڑا رئیس ہے تے بادشاہ ہے, آج تینوں معاف کر دیتا تے کل نو تیرا پھر جی کرے گا کہ چلو پھر معافی مانگ لواں گا. لہذا آج ہی تینوں معاف نہیں کرنے, راہ بند کر دینے تاکہ پیچھے تو تینوں پتہ لگے کہ کسے نو غلط کہنا. ساری رات معافی منگی لیکن نبی دے غلام نے معافی. صبح دا وقت ہویا, غسان دا بادشاہ جاندا سی کہ اے کسے ہور دی عدالت نہیں, یہ عمر دی عدالت ہے, عمر دی عدالت ہے, ایتھے بادشاہی نہیں ویکھی جانی میری. او بھج گیا, صبح نہ اٹھیا, نس گیا اپنے غسان وچ واپس, مرتد ہو گیا, اسلام تو فارغ ہو گیا, واپس پھر عیسائی بن گیا. نبی دے غلاماں نو شہرت ہوگی, پتہ لگ گیا کہ بادشاہ پھر کافر ہو گیا ہے. سارے رل کے آئے حضرت فاروق اعظم دی بارگاہ چ, حضور ایک مسلمان کافر ہو گیا ہے, اگر راضی کر لیں دے تسی غریب غلام نو, او کافر نہیں ہونا سی, او نبی دا یار رویا, غلام رویا. تو حضرت فاروق اعظم نے اتنا جواب دیا, فرمایا جب میرے حضور دنیا سے جانے لگے نا, جب میں نبی کا کلمہ پڑھ کر مسلمان ہوا نا, تو میں نے حضور پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ایک عرض کی, آقا آپاں کنے ہیں؟ 40 جنے. کنے ہیں بولو؟ آپاں تھوڑے جے ہیں, 40 جنے ہیں. تے حضور آؤ چلیے مکے میں چل کے کعبۃ اللہ دے اندر نماز پڑھنے, گل مکی کعبۃ اللہ چ نماز پڑھنے, اوتھے چلیے. تے حضور پاک نے ایک جملہ فرمایا عمر کھلو جاؤ, حالی آپاں تھوڑے ہیں, تھوڑے ہیں. تے حضرت عمر فرماندے نے فرمایا میں تے اس ویلے جس ویلے 40 ہیں. نہیں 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 نہیں, جملہ میرا آخری ہے پر تہاڈی سبحان اللہ دی داد نال ختم ہوے گا. فرمایا جدوں حالی اسی 40 ہیں, حالی مکے دے اندر تعداد 40 دی سی تے دشمناں دی تعداد بڑی زیادہ سی, میں تے اودوں نہیں ڈریا, اودوں میں اسلام تے پہرا دیندیاں نہ ابو جہل دی پرواہ کی تھی, نہ عتبہ دی کی تھی, نہ شیبہ دی کی تھی, مکے دے کسے دشمن دی پرواہ نہیں کی تھی. جدوں 40 ہیں تے ہون تے 40 نہیں 40,000 تو ہی اتا نکل گئے ہیں. عمر 40 ہوندیاں پرواہ نہیں کردا تے 40,000 دے ہوندیاں کیویں پرواہ کر سکدا ہے؟ کوئی مسلمان ہندے ہووے, کوئی کافر ہندے ہو جاوے, عمر نو پرواہ نہیں. عمر اللہ دے قرآن دا دامن چھڑ سکدا. بس تانتے اسی آنے اب بیکار جان کے جن کو بجھا دیا تو نے, بیکار جان کے جن کو بجھا دیا تو نے, بیکار جان کے جن کو بجھا دیا تو نے, یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی. اسی لیے میرے دوستو اللہ کی بارگاہ میں مل کے دعا کرو کہ اللہ ہمیں رمضان کے آخری جمعے کے صدقے اپنے تن من پر اسلام کو نافذ کرنے کی توفیق عطا فرمائے, انصاف کے کٹہرے میں ہمیشہ رہنے کی توفیق عطا فرمائے. اور انتظامیہ والو ذرا عید دا اعلان کر دو, کتنے بجے عید پڑھنی؟
عید دی نماز انشاءاللہ العزیز، عید بابا جی عید جمعے دا اعلان نہیں، عید دا اعلان ہو رہا ہے۔ عید دی نماز انشاءاللہ العزیز 8 بجے اس جامعہ مسجد نوری دے اندر انشاءاللہ العزیز ادا کیتی جائے گی۔ تمام دوستانوں اعلان ہے کہ اس مسجد کے اندر ضرور تشریف لے کے آؤ۔ اور ایک میرا اور بھی اعلان ہے کہ 4 جمعے میں تواڈے سامنے بیان کیتے نے رمضان دے، زور ممی بڑا لایا ہے۔ ایک تواڈے کولوں میرا مطالبہ ہے کہ اج نماز پڑھ کے جمعے دی ہر کوئی بندہ اپنی دعا دے اندر میرے حق دے اندر دعا فرماؤ گے کہ اللہ تعالیٰ مینوں اسلام دی زندگی اور شہادت دی موت عطا فرمائے۔ یہ میرا حق ہے آپ پر، اگر کسی نے دعا نہ کی تو میرا حق اس نے کھویا ہے۔ اگر میں نے اپنا حق، آپ کا حق جو آپ کا تھا وہ میں نے آپ کو 4 جمعے کے اندر دیا ہے، زور لگا کر دیا ہے، تو میرا بھی حق بنتا ہے کہ آپ بھی مجھے اپنی دعاؤں میں ضرور یاد رکھیے۔ اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ صدا وصدا روے تیرا دوارا، گونج پہ جانی چاہیے، صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے